حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ نہایت ہی جوانی دا چمکدا ہویا ستارہ. اس ویلے بابا جی قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ، علامہ اقبال قلندر لاہوری، اوہو جیاں ہستیاں سن، میاں طاہر نسیم صاحب، علامہ اقبال رحمت اللہ علیہ. آپ نے فرمایا جدوں اساں ویکھیا نا غازی دا چہرہ تے رشک ہوندا سی بڑا سوہنا رب نے بنایا ہے. ایک عام بندہ ہے، علم کوئی نہیں، پڑھیا کوئی نہیں تے نہ سی علم دین کہ دین دا علم جاننے والا. تے میں بڑا حیران ہونا وا کہ اج دی اس زندگی اندر کدی موقع ملے نا تے ذرا سوچ کے دیکھیا جائے کہ یار زندگی اگر ختم ہو گئی تے ساڈا کی بننا ہے. اونوں پوچھ کے ویکھ جن نے کہا یاری مصطفیٰ نہ لائیے سواد آپ ہی آ جانا ہے. یاری مصطفیٰ نہ لگ گئی ہے تے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے کچا رنگ او للاری والا چڑھدا رہندا لیندا پر عشق نبی دا او رنگ محمد جو چڑھدا پھر نہیں لیندا. فرمایا عشق نبی دا رنگ محمد چڑھ جاوے پھر نہیں لیندا. تے غازی علم دین دے والد گرامی نے مدرسے پہ پایا کہ پتر دین دا علم سے کیا اوتھے بھی نہ چل سکے تے بچپن وچ ہی نعتاں پڑھنیاں، حضور دے قصیدے پڑھنے. تے والد صاحب نے کہا بچہ تو اتھے بھی نہیں چلنا، سکول پہ آج تا اتھے بھی نہ پڑھیا. تے ان قریب ابے ہوراں نے کہا پتر ہن تو میرے نال کم کرن جایا کر. ابے دے نال کم کرنے شروع کر دیتے. ہولے ہولے ہاتھ سیدھے ہوندے گئے تے گجرانوالے دی سرزمین تے ایک مسجد وچ نماز پڑھن گئے نے. کم دے دوران ایک سفید داڑھی والا بابا زارو کے تار پہ روندا ہے، بہت رو رہا ہے، انہاں کو رو رہا ہے کہ آپ کہندے نے کہ میرا دل کردا اس بابے دیاں گلاں سنا جا کے پھر روندا کیوں پیا ہے. تے انہاں جا کے پوچھا بھی بابا جی کی گل ہے کیوں پھر روندے ہو؟ انہوں نے کہا پتر کتھوں آیا ہے کہ میں لاہور وچوں آیا ہوں. تے کہنے لگا تیرے علاقے دے تیرے شہر دے راج پال کھتری نے مصطفیٰ دے متعلق نازیب الفاظ بولے نے. میرے چ جوانی ہوئے، میرے چ طاقت ہوئے تو مصطفیٰ دے اس بےمان بدبخت دا میں جا کے سر قلم کر دیا. تے حضرت علم الدین رحمت اللہ علیہ نے نماز پڑھی تے واپس آ گئے. ایک دو مہینے گزر گئے، پھر دوبارہ چکر لگا اس مسجد بابا پھر بھی روندا ہے، پھر بھی روئی جا رہا ہے. تے میاں صاحب فرماندے نے عشق جناں دی او یارو ہڈی رچیا پھر نہیں اس تو جاندا. سونے پاویں او ملن ہزاراں اوے آسان یار بٹانا. تے غازی علم دین کہنے لگا بابا رونا کیوں ہے؟ بابا دستے صحیح وجہ کی بنی ہے. او بابا بول کے کہندا میں کی دساں اور راجپال نے محمد دے خاکے بنائے نے. میرا دل کر دے اللہ مینوں طاقت دے دوے اوندا میں سارے قلم کراں. علم دین کہندا بابا چپ کر جا، ایک ویلا آئے گا تینوں پتہ لگے گا کسے نے نبی تو جان قربان کر چھڑی.
فرمایا کہ ویلا آئے گا تینوں پتہ لگے گا کہ نبی تو کسی نے جان وار چھڑی ہے. تے علم دین ٹریا ٹریا لاہور پہنچیا. جڑے ویلے لاہور دی سرزمین تے کوئی اللہ دا بندے دا وصال ہو گیا تے علم دین کہندا میرا دل کردا میں پوچھاں جنازہ کیندا پیا اوندا جے. میں پوچھن لگا بھی کیڑا بندہ دنیا تو چلا گیا وے کیندا جنازہ یار آوے. او بول کے کہندا بھی ایک اللہ دا نیک بندہ دنیا چھڈ گیا جے. اے عاشق رسول دا جنازہ پیا جاندا جے. قاضی کہن لگا جڑا اللہ دا نیک بندہ جے میرا دل کردا اون دے جنازے اندر میں جاواں. جڑے ویلے میں جنازے اندر گیا میں جا کے ویکھیا بڑی دنیا نے جنازہ پڑھ لیا وے. میں پوچھیا مرن والا کون ہے جواب پیا دیندا جے قسم رب کائنات دی جڑا مرن والے دا نا جے. سن کے کلیجے ٹھر جان گے حضرت سید عطا اللہ شاہ بخاری گولڑے دے تاجدار دا مرید جے. حضرت عطا اللہ شاہ بخاری دا جنازہ پڑھیا. علم دین کہندا لے لگدا پیا جے. میں کہن لگا ہولے ہولے میں کر گیا وہاں جا کے آکھیا اماں میرے نبی دا کی نام ہے. ماں کہن لگی پترا تو بچپن اندر ہوندیاں نعتاں پڑھدا سے. اماں کہن لگی بچیا اچانک نبی دا پیا پوچھنا وے وجہ کی بنی ہے. کہن لگا ماں میرا دل کردا نبی نال یاری لا لواں. میں نبی نہ یاری پیا لا لواں. اماں کہن لگی او یار بڑا یا لا جے جنے اوندے نہ یاری لا لئی رب نال لگ جاندی. فرمایا جنے رب نے یاری لا لئی اونے اوندے نہ جگ دے نال یاری لا لئی. ایمانداری دی گل جڑے ویلے حضرت علم دین شہید رحمت اللہ علیہ دن چڑھیا تے ابے دے نال دکان تے گئے نا شادری صاحب جا کے بیٹھا تے خیال اندر آنا وہ یار ہے ہوندا کیڈا کو سونا ہوئے گا. بیٹھے نا تصور کر کے دیکھ لو. میرے نبی نے فرمایا کہ کوئی ویلا آئے گا ایک ایسی قوم آئے گی جنہاں ویکھیا بھی نہیں مینوں تے میرے تو جانا مار دین گے. او مینوں نہیں ویکھن گے تے پھر بھی کہن گے سونے تیرے ورگا رب نے بنایا کسے نوں نہیں. حضرت قاضی علم الدین شہید نے ماں نوں پوچھا اماں میرا دل کردا ہولے ہولے میں ایک ایسے سفر چ بہ جاواں تے ماں نے کہا بچیا میرا دل کردا میں تیری شادی نہ کردا واں. آکھے اماں میں نہیں شادی کرانی. ایک دن گزرتے گئے تے راجپال دی کھوج کڑدا کڑدا عاشق رسول پہنچنا جدوں ایک دکان تے گیا. اے میں مختصر کرنا پیا واں. ایک دکان تے گیا تے جا کے کہن لگا بھی اے جڑا خنجر ہے اے کنے پیسیاں دا ہے. ادوں میرا خیال ہے کہ بہت پیسے کم ہوندے سن لوگاں کول تے شازو ناظری اس بندے نے گل کی بھی کنے دا دینا. کہن لگا بھی اے انہیں پیسے دا. انہیں کہا غازی کرنا کی ہے. اچانک خریدنا پہ کی ارادے نے دسیا نہیں کہ میں کیندے واسطے. کہن لگا ماں دے کولوں خرچہ بچا کے تھوڑے تھوڑے پیسے جوڑ کے نا تے مصطفیٰ دے دشمن واسطے خنجر خریدن چلا گیا. جدوں کروں گیا نا تے عاشق کردا کوئی گل باقی رہے نا نا چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. کہنے لگا کہ میری صلاح بنی ہے کہ راجپال نے میرے کریم آقا دی نہ گستاخی کیتی ہے. رانا صاحب بجڑا سی نا بندہ دکان والا کہنے لگا جنہیں تیرے کو پیسے آکے نے ٹھیک ہے باقی میں پا لینا وا نویں مصطفیٰ دا نوکر میں بھی مصطفیٰ دا نوکر ہاں. جا میں تینوں دے دینا. انہیں لے آنا نہ خنجر تے لے کے تے جنابی والا انہوں لکا کے تے گھر چلا گیا. رات میں دروازہ بند کر کے نا تے غازی علم دین کسی نہ گلاں کردا ہوندا سی. ماں نے دروازہ پترا کیندے نال گل کرنا پیا. اماں کسی نال بھی نہیں. تے کسی نے جدوں کوئی کسی نو پسند کر لوے نا تے پھر اوندیاں یاداں بھی بڑیاں ہوندیاں جے.
وہ یاداں بڑیاں ہوندیاں جدوں کوئی کسے دا ہو جاوے، کوئی کسے دا عاشق ہوئے تے گل اسے دی کردا، سو مکر بہانے کر کے مرنے اسے دے مردا کہ عشق ہونا چاہیے دا مصطفیٰ دے نال۔ ماں نے دروازہ کھول دینا تے ویکھنا غازی سوندا ہی نہیں، پتہ نہیں کی ہو گیا ہے، غازی دیاں راتیاں نیندراں اڈ جانیاں۔ آکھیا غازی کی گل علم دی نہ بول تے صحیح پترا، اگے نال انہاں کھانا کھانا ہے۔ کہن لگا اماں ہن ادوں ہی کھاواں گے جدوں میرے دل دا جڑا درد ہے نا کٹ گیا تے پھر میں دنیا داری وچ آواں گا، میں نہیں آنا۔ تے ہولے ہولے راتاں نو سونا دے، اکھ لگنی دے، کسی اکھ نہ کہ غازی نو آوازاں پینی، کسی نے کہہ دینا اکھ کان وچ محمد۔ ہولی بولو ذرا تسی بھی سارے، نبی دا نام آوے تے میاں صاحب پھر اچھی بولنا پیندا سبحان اللہ۔ تے غازی کہنے لگا ایمانداری دی گل ہے، مینوں ایسی خواباں ہوندیاں سن، ایداں لگدا سی جویں نور ادھروں نکلدا تے ادھر پہ ٹردا ہے، ادھر آندا تے سامنے آ جاندا ہے۔ تے غازی کہنے لگا جڑے ویلے میں آرام پیا کراں مینوں لگدا کوئی زلفاں والا ہی آندا پیا جے۔ کسی آکھیا غازی کون ہے؟ غازی کہنے لگا پتہ کوئی نہیں ہے بڑا ہی سونا جے، دوجی رات ستا تے پھر خواب آئی، زیارت کردا کہنے لگا اچھا لمبا کتے چٹی داڑھی ہے، میں پوچھنا تصور وچ جا کے علم دی ناحج تے کیتا کچھ نہیں، کیڑا بندہ جڑا تینوں ملدا پیا وے۔ غازی ہولے ہولے بولنا شروع کر چھڑیا، کہہ لگا اماں میرا دل دنیا وچ نہیں لگدا، میں یار دا نوکر بن گیا وا، کملی والیا مینوں قبول کر لیا جے، کملی والیا میں تہاڈا نوکر ہاں، کملی والیا مینوں قبول کریا جے۔ جڑے ویلے جناب والا حضرت علم دین نے مصطفیٰ دے قصیدے پڑھنے شروع کر چھڑے، عاشق عرض کردا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ کیویں ہوندا اے غریباں دا گزارا یا رب کائنات دی ہولے ہولے خواب سونے ہوندے گئے، پتہ لگیا جڑا مصطفیٰ دا ہو جاوے پھر کائنات ہوندی بن جاندی جے۔ غازی کہنے لگا میرا دل کرتا اس بے ایمان نو میں جا کے قتل کر دیواں۔ ماں نے پچھوں آواز ماری بچیا گل سن لے، اماں وجہ کی ہے؟ ماں کہنے لگی پترا تیری چڑھ دی جوانی ہے، چڑھ دی جوانی نبی تو آری، 18 سال دا غازی دے 60 سال عمر ہو جائے تو ایمان دی صفتاں نہیں ہوندیاں، 80 سال دا بچہ ہو جائے تو پھر بھی ایمان دی صفتاں نہیں ہوندیاں۔ عشق دی کوئی قید نہیں جے چڑھ دی جوانی چ لگ جاوے، آخری عمر لگ جاوے یا بچپن وچ۔ علم دین کہنے لگا جدوں میں ماں نوں کہنا اماں ہن میری یاری محمد دے نال لگ گئی ہے، بس ہن میرے او ہو گئے نے۔ تے ماں نے کہا پترا کرن کی لگا ہے؟ کہنے لگا اماں میں ہن بس نا جنہیں میرے نبی دی گستاخی کیتی نا انہوں میں قتل کرن لگا وا، انہوں میں مارن لگا وا۔ اے جنونی بیان نہیں دے، اے مت سمجھا جے کہ پتہ نہیں اج کل وہ حالات چلدے بنے اس واسطے، اے عشق رسول علم دین مصطفیٰ دے نال ہے۔ یہ زبان بھی نوری، بیان بھی نوری، بدن بھی نوری، یہ خاکی بنائیں کیا تیرے خاکے محمد ہمارے بڑی شان، ایک ہی بناؤں گے
رب فرمایا دس کہو جا بناواں؟ فرمایا ایداں دا بنا، پاویں تو بولنے پاویں میں بولاں، زبان حسن میرے رب نے فرما چھڈیا ایداں دا، اتنا اللہ حسن کسے دا نہیں ہو سکدا جڑا مصطفیٰ دا حسن۔ حضرت علم دین نے کہا نا ماں نو اماں جی اجازت دے دو پترا میرا کی بنے گا؟ اماں اے مینوں نہیں پتا تہاڈا کی بنے گا، لیکن میں ایک گل دس دواں، بروز حشر حافظ دی ماں کہے گی میں حافظ دی ماں واں، قاری دی ماں کہے گی کہ میں قرآن دی قاری دی ماں واں، تے شہید دی ماں کہے گی میں شہادت دی ماں واں، تے عالم دی ماں کہے گی میں عالم دی ماں واں۔ جدوں تیری واری آئے گی تو اے کہے گی میں غازی دی ماں واں، میں اس غازی دی ماں واں جنے جندے پتر نے محمد تو جان وار چھڈی۔ ماں نے کیا بچیا گل تے تیری بڑی بڑی ہے، کیا پھر شکر دے خدا ہو جا، چلا جا۔ اعظم قادری صاحب جڑے ویلے او غازی چلیا نا ارادہ لے کے مصطفیٰ دے نال، تے اس بے ایمان دے کول پہنچیا تے اے نہیں آکھیا بھی تو راج پال ہے، تو نہ کردا یار اداں کیوں کیتا ہی، اے نہیں آکھیا، کہنے لگا تو میرے نبی دی شان چ گستاخی کیتی ہے، کہندا ہاں پھر کراں گا، بار بار کرواں گا۔ تے علم دین دی برداشت وچوں نا کم باہر ہوندا جاندا ہے۔ غازی نے کیا پھر موقع ہر بندے نو ملدا ہے، پہلے تو اعلانیہ کیتی سی، ہن میں تیرے سامنے آ گیا ہاں، تو کیتی میرے نبی دی توہین، تے راجپال کہندا میں توہین کراں گا، بار بار کراں گا۔ علم دین نے خنجر کڈیا، پہلا وار کیتا تے کہن لگا سونیا قبول کریا جے، پہلا وار کیتا، دوسرا وار کیتا، جڑے ویلے تیسرا وار کیتا بے ایمان زمین تے ڈگ پیا۔ غازی کہندا سونیا جن نے تہاڈی شان چ گستاخی کیتی ہے اور ماں نے علم دین جمیا جے، جڑا محمد دے نام تو قربان ہو گیا۔ ایک ملازم دوڑدا آیا تے کہن لگا نسی نہ ہون، علم دین کہندا جے کام کرنا سی تے نسنا کیوں؟ پھر میں کوئی چوری کیتی ہے نس جاواں؟ تے پیر وارث شاہ صاحب رحمتہ اللہ علیہ فرماندے نے این عشق جناں نوں لگ جاندا کہنے لگا جی میں نسن والا میں نہیں نسنا۔ تے غازی علم دین وہ پہلیاں زمانے جو خون دے سن وہ نلا کہہ لو وقت بھائی اودے جو پانی کڈ کے دے وہ خنجر نو دھون لگ پیا، کہنے لگا میں جانا نہیں۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے، چولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی چوٹا لے لئیے پچھا ہٹیے۔ تے غازی کہن لگا میں انہاں وچوں نہیں، میں محمد نال یاری لئیے،
میرا یار بھی بڑا اللہ میرا نبی بھی بڑا ہی اللہ جے مختصر کرنا وا جڑے ویلے غازی نو پکڑ کے لے گئے جیل ہو گئی غازی دی پہلی رات جیل اندر آ گئی غازی کہن لگا دنیا والے او کوئی چوری کر کے جیل میں چوندا جے کوئی قتل کر کے جیل میں چوندا جے کوئی ڈکیٹی کر کے جیل میں چوندا جے کوئی گناہ کر کے جیل میں چوندا جے میں تانوں دسنا چاہنا وا نہ میں چوری کیتی جے نہ میں ڈاکا ماریا جے میں محمد نام جان دا سودا کیتا جے اس واسطے جیل وچ آ گیا لگے میں تے محمد نال سودا کیتا ہے رات ستا تے جیلر آ کے کہن لگا تو سزائے موت دا مجرم ہے لہذا تیرا سیل علیحدہ کرنا ہے ادو لائٹ ہوندی کوئی نہیں سی دیویاں دا ماحول سی انہیں دیوا بھی بند کر دینا تے جیلر نے باہر پہرے دار بھی کھلار دینے تے غازی دی جڑی جیل سی نا اون دے وچوں خوشبوواں تے امبر دیاں کستوری دیاں خوشبوواں پیاں ہوندیاں سن پھولے اوندے پے سن تے کہن لگا بھی جیلر پوچھدا بھی اے اس سیل وچوں خوشبوواں بڑیاں ہوندیاں نے کی وجہ ہے انہیں کہا کوئی وجہ بھی نہیں غازی دے نال ایک ہور قیدی نو بند کر چھڑیا وہ کہندا میں جدوں وی ویکھاں نا غازی دا چہرہ ذرا بھی خوف نہیں پتہ نا کہ موت آ جانی ہن سانو پتہ نہیں کیڑے ویلے چل جانا ہے پتہ کوئی جنوں پتہ ہوے بھی فلانے دن تاریخ مقرر ہو گئی ہے سزا مل جانی ہے مر جانا دنیا چھڑ جانی ہے او ذرا بھی نہیں روندا پیا ذرا بھی پریشان نہیں جڑے ویلے انہوں نے ویکھ لینا سارے کہ غازی دی رات جیل وچ پتہ نہیں کیڑا کیڑا بندہ ہوندا ہے ممتاز قادری دے بارے بھی سنیا ہے ایک میں اپنی کنی تے نہیں سنیا کوئی جڑے دوست احباب دس دے نے کہ غازی ممتاز قادری شہید رحمت اللہ علیہ نبی سرکار دا دیدار پہلے ہو گیا سی جڑا سونے واسطے اپنا قربان کر دیندا پھر اللہ انہاں نوں دیدار بھی رسول اللہ کرواندا جے تے جیلر پوچھدا بھی رات تیری جیل چوں خوشبو آندی ہے تے وجہ کی ہے تے غازی نے چپ کر جانا ایک رات ایسی آئی مصطفیٰ دی کچہری لگی ہے توجہ ہے جی تھک تے نہیں گئے ہاتھ چکو ہاں جڑے تھکے ہو ماشاءاللہ اور اچھا بولو بس مختصر ہی ہے بس تے چانا انہیں جیلر نے غازی دس یار تیری جیل جو خوشبو کیوں ہوندی ہے تے غازی کہنے کا جدوں بھی مینوں پوچھدا سی نا تے میں جواب نہیں دیندا ایک انہاں چ بچہ میری نا دیدار کرنے واسطے کہ دن آیا تے کہن لگا میں ویکھنا کہ علم دین کینوں کہندے نے چھوٹا جا بچہ ہے اس کی کوئی قید نہیں انہوں نے کہا میں ویکھنا علم دین کہندے کینوں نے علم دین نو ویکھیا نا تے نہ داڑھی سی تے نہ مچھ سی وہ چڑھ دی جوانی اینوں تے جوانی کہندے نے تے دن گزرتے گئے اناؤنسمنٹ ہو گیا جی فلانے دن سزائے موت ہے انہاں دا حل اساں کر دینا ہے تے ادھر بھی تارا جڑیاں سن وہ تارا عام نہیں جے مصطفیٰ دے عشق والیاں تاراں جے تے جیلر کہن لگا جڑے دن آخری رات دا ویلا آیا مینوں اطلاع مل گئی صبح نو پھانسی دے دینی ہے تے غازی جیل وچ کوئی نہیں میں پریشان ہو گیا بار تالا بھی لگائے کتے پاسے دروازہ بھی نہیں توڑیا دیوار بھی نہیں ٹوٹی لیکن غازی کوئی نہیں جیلر کہنے لگا میں صبح کی جواب دواں گا رات دا پچھلا پیرے گزر دریا ویلا جدو آزانہ دا ویلا ہو گیا ادھر غازی جیل وچ آ گیا غازی نو جیلر پوچھدا ہے غازی کتھے گیا سے دستے سے ہی کتے چلا گیا سے غازی کہندا میں کچھ نہیں بولنا کہنے لگا تینوں تیرے نبی دا واسطہ ہی
دس تے صحیح غازی کتے گیا سے غازی کہندا ہن دسنا پوے گا جندے نال میں یاری لائی ہے او آ گیا سی انہیں کہا نا جناب جندے نال میں یاری لائیے نا وہ پیچھے آ گیا سی کہنے لگا ایمانداری دی گل ہے انی اداں دی خوشبو اج تک میں نہیں سنی ایک آخری گل دس دے آیا کون سی اے سنیا دی ایمان دی حالت ہون ہاں جی آیا کون سی تے غازی کہنے لگا میرے نال گواہ بنی کسے نوں دسی نا تے کہنے لگا میں کسے نوں نہیں دساں گا لیکن تسی دسو آن والا کون سی غازی کہنے لگا ایک دا نا عمر دوجے دا نا علی ایک دا نا عمر دوجے دا نا علی تے صحابہ دی کچہری چ مصطفیٰ نو پوچھیا کملی والیا کدی تسی کسے دا انتظار نہیں کیتا سرکار کدی سجے جا رہے کدی کھبے جا رہے بڑی بے چینی نال انتظار پہ کر دے نے صحابہ کہندے نے سونیا کیمدا انتظار پہ کر دے او میرے نبی نے فرمایا میں کی دساں میں اوندا انتظار پہ کرنا وا جن نے یاری میرے نال لا لئی جن یاری میرے نال لائی اوندا انتظار پہ کرنا ایمانداری دی گل ہے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دا جدو وقت سزا دا قریب آئے نا تے ماں سامنے آ گئی تے جیلر نے جدو غازی دی باں پھڑی نا چلیے تے سزائے موت جڑے مجرم نے نا تے او ڈر دے پہلے پتہ نہیں غش کھا جاندے نے تے غازی نے کہا چھڈ دے میرا ہاتھ میں نسل نہیں والا میں اون دے کول ہی جاواں گا جیڑا یار نو ملن دا بہانہ پیا بندا ہے میں اون دے کول ہی جاواں گا حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ جڑے ویلے گئے نا اس بندے دے کول دے سامنے ماں کھڑی تے ماں کہنے لگی بچیا ڈولی نہ بچیا آخر نہیں اماں میں تے ادوں نہیں ڈولیا کتے ڈولنا بن ویکھیا نہیں سان ڈولیا ہن تے میں سجن نو ویکھ لیا ہے تے ماں کہنے لگی پتر دس تے صحیح سونا ہے کیڈا کو سونا ہے کیڈا کو سونا تے ناصر شاہ صاحب فرماندے نے تو اجے میرا محبوب نڈیٹا جنوں ویکھ کے چلے شرماوے بجلی ڈردی او کڑیک نہ مارے متاں بے ادبی ہو جاوے غازی کہنے لگے اماں میں تینوں کی دساں او بڑا ہی سونا ہے غازی نے جڑے ویلے ماں نو دسیا اماں جڑے ویلے مینوں سرکار دی بارگاہ وچ لے کے گئے میرے نبی نے فرمایا غازی دس دے صحیح اے تو دنیا دی طاقت تینوں نہیں لے جا سکدی اسی تینوں ایتھے لے کے آ گئے تے میں کہنا وا کملی والیا میں واپس جانا چاہنا وا جنیاں صحبتاں اندر میں تکلیفاں اندر بیٹھا وا کملی والیا جنہ سکون مینوں اتے ملدا جے دنیا والے تانے مار دینے دنیا والے مینے مار دینے لیکن میں صدقے جاواں محمد دی ذات تو میرے نبی نے فرمایا غازی بول دے کہنے لگا کملی والیا میں جانا چاہنا وا دنیا نو دسنا چاہنا وا جڑے کہندے نے او ساڈے ورگا جے اوندے ورگا رسول کوئی نہیں غازی کہنے لگا میں جا کے دساں گا یوں تو سارے نبی محترم ہے مگر
سرور انبیاء تیری کیا کہنے لگے میں دسنا میں سونے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے ایمانداری دی گل جدوں اے حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ نے وقت موت دا ویلا جدوں قریب آیا نا تے گل وچ پھندا پھانسی والا پا لیا جدوں پایا نا پھانسی والا پھندا جڑا سی نا جلاد او چہرے تے کپڑا پاون لگا تے او جلاد نے جدوں کپڑا پاون لگا نا تے غازی کہن لگا نا کپڑا نہ پاویں کپڑا نہ پاویں انہیں کہ کیوں سزائے موت نو جنوں آرڈر مل جاندا اون دے چہرے تے کپڑا پائی جاندا تاکہ کسی نو وکھایا نہ جائے تے غازی کہنے لگا میں جھوٹے نبی نہ یاری نہیں جلائی اے عاشق دا چہرہ ہوئے گا کپڑا نہ پاویں ادھا ہی دنیا تو جاواں گے تے ایمانداری دی گل اس ویلے جنازہ پڑھنے والے حضرت محدث علی پوری پیر جماعت علی شاہ صاحب رحمہ اللہ تعالی آپ اس ویلے موجود سن ایڈا تگڑا سید تے 12 وولٹ والا سید ہاں جی بڑا ڈاڈا سید سی ہو تے پورے کرنٹ سن سارے تے جڑے ویلے غازی دنیا تو چلا گیا جنازے دا ویلا قریب آیا کوئی جاندا نہیں سی ایک اندا پتر ہے لوکی کہندے نے فلانے دا پتر ہے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اسی اپنے جبیاں تے کبیاں وچ رہ گئے ترکھانہ دا منڈا بازی لے گیا ترخانہ دا منڈا بازی لے گیا جے علم دین نے جڑے ویلے سوال دنیا دے اتے چھڑ گیا کہن لگا میرے جان تو بعد تسی دسو گے میرے نبی نے فرمایا جڑا میرا ہو جائے گا کائنات اودی ہو جائے گی اج بھی ویکھ لے مسلمانہ جڑے ویلے جدوں بھی نبی دے عشق دی گل آوندی ہے اوتھے غازی دی گل آوندی جے علم دین دا نا پتہ نہیں کوئی جاندا کہ نہ جاندا عشق محمد نال کیتا ہے رب نے فرمایا میرے یار نال عشق کیتا ہی میں تیرے نال عشق فرمایا تو نے میرے نال عشق کرنا تے میں بھی تیرے نال عشق کرنا علم دین دی پہلی رات قبر پہلی رات قبر وچ آئی علم دین دے تصور دیاں کھڑکیاں کھلدیاں پیاں تو کھلدیاں پیاں تے امام اہل سنت مجدد دین و ملت کوستا عشق رسالت اشاع امام احمد رضا خان فاضل بریلوی آپ فرماندے نے جڑے ویلے قبر سرکار آن گے تے میں کہاں گا اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر یہ گھڑی تے آپ فرماندے نے جڑے ویلے قبر وچ جاواں گا تے ایہو ہی سوال کراں گا سوال کہنے جو سرکار قبر وچ آن گے امام اہل سنت فرماندے نے آئے میرے مزار میں وہ گنگٹ اتار کے آئے میرے مزار میں وہ گنگٹ اتار کے مجھ سے نصیب اچھے ہیں میرے